جب غازی لمدین گئے نا جیل میاں بالی دی جیل تے ماں ملن آئی تے پھانسی دی سزا پتر نو ہوئے 28 سال دا جوان 8 دن ہوئے منگنی نو ماموں دی بیٹی فاطمہ نال منگنی ہوئی تے ماں پتر نو ملن آئی تے پھانسی دی سزا ہو چکی میاں والی دی جیل چا آخری دن تے ماں رون لگ پئی غازی لمدین فرماتے نے امی روئی کیوں تے ماں رو کے کہہ دیا جدی ماں دا 18 سال دا پتر جوان دنیا تو ٹر جاوے او ماں روے نہ تے کی کرے میں تے سوچے اسی پوترے کھڑاواں گی میں تے سوچے اسی تیریاں خوشیاں ویکھاں گی پھر میں ویکھیا ہی کچھ نہ غازی لمدین متھا چوم کے تے ماں دا کہنے لگے اماں میں کوئی ایکسیڈنٹ نہ مرن لگا اماں میں کوئی چوری کردہ مرن لگا میں کوئی ڈاکہ ماردہ مرن لگا او دے تو ہی مرن لگا جدے نا دیاں صدقہ یا رسول اللہ دیاں لوریاں دیں دی رہی ہیں میں تے او دے تو مرن لگا جدے نا تو مرن جائیے مر کے آئیے تے شہید ہوئی دے بچ کے آئیے تے غازی بنی دے دیکھ قیامت تک تیرے پتر نو دنیا غازی بھی آکھے گی تے شہید بھی آکھے گی لوگ آکھن کے غازی علم دین شہید اکھے اماں بیکھی میں او دے تو مر چلے ہاں جدے تو نا تو مر جائیے تے غازی تے شہید بن کے آئی دے اماں تو تے کچھ نہیں نہ بیکھیا تیرے جوڑے اندر صدقہ میں جیل ہے سبوں کو جی بیکھ لے آئی ماں کہہ دی ہے کی بیکھیا ایک دن بہن ملن آئی تے بہن روئی جاوے تے غازی لمدین فرماندے نے تو کیوں رونی ہے بہن کہنے لگی میرا جوان 28 سال دا ویٹور چلے تے میں رواں بھی نہ تے غازی ہنسی جا رہے بہن کہہ دی ہے میں رونی ہے تو کیوں ہنسنا ہے تے بھائی غازی لمدین فرمان لگے بہن میں تیرے کو گل سناواں لطف دی تو بھی ہنسیں گی کہنے لگی سنانا ہوں تسی سبحان اللہ بولو تے میں گل شروع کراں غازی لمدین کہنے لگے اج میں دی رہا ہوں آتے ویلے لیٹ ہویا میرے خواب دے اندر ایک بڑا سونا جیا جاؤں جوان آیا میں پوچھیا تسی کون فرمان لگے اٹھ غازی میں تینوں ویکھنے آیا مرد کی تھی تسی کون فرمایا مالا دا نبی حضرت موسیٰ کلیم میں عرض کی تھی میں ترخانہ دا پترہ تسی رب دے نبی ہو مینوں کیوں ملن آئے ہو آپ نے فرمایا ہر رات نبیاں دی کچاری مدینے لگ دیئے اج بڑیاں راتاں گزریاں نے اسی نبی مدینے کٹھے ہونے ہاں کملی والا تیریاں ہی گلاں کردہ بڑیا راتا گزر گیا صاحب کیا کملی والا گلائیں تیریاں کر دے وہ جڑے نبی دی عزت دے پہرے دار ہو جان وہ بولے جڑا سبحان اللہ جڑا گھروں نبی پاک دا ذکر سننا ہے سبحان اللہ وہ جڑے ادب کرن میرے نبی دا وہ جڑے پہرے دار بن جان میرے نبی دی عزت دے حضور نے ایک دن مدینہ طیبہ کسے آ کے دسیا او جڑی بی بی ہے نا اسماء بنت مروان یا رسول اللہ یہودن تو آڈی نا بے ادبی کر دی میرے نبی صحابہ والوے کے فرما کون ہے جڑا محمد بدلہ لکے آوے او پیچھوں آواز ہے یا رسول اللہ میں جاواں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آگے میرے نبی ویکھیا تو حضور دے صحابی حضرت عمیر بن عدی رضی اللہ تعالیٰ اکھاں تو نبی نے نظر بھی نہیں آؤں تے اٹھ کے کھلوگے تے کہنے جی میں بدلہ لے کے آواں اکھاں تو نبی نے میرے نبی منع نے کیتا حضور فرمایا چلو جاؤ تے میرا بدلہ لے کے آؤ اور نبی نے گئے اسماء بنت مروان میں کتابت پڑھے اس ویلے اپنے بچے نو دودھ پلا رہی سی کمرے چ بھی اندھیرا سی تے اونج بھی نبی نے سن نظر نہیں سی ہوندا انہاں واسطے تے اندھیرا سی نا ہن پتہ نہیں کہ اسماء بیٹھی کتے وے کہنے لگے اسماء کہندی جی جدھر آواز آئی ادھر نیزہ چلایا نیزہ جا کے ادھر سینے چ لگیا ادھر چیخ دی آواز نکلی تے سمجھ گئے کہ مر گئی آکے نہ تے آؤ تے کہلو کہ نبی پاک دی بارگاہ چڑھ کر دینے یا رسول اللہ میں تو آڈا بدلہ لے آیا حضرت عمر فاروق ویکھ کے نہ فرما دینے واہ ہوئے انیاں واہ ہوئے انیاں یعنی نبی نے اوہ ایڈا بڑا کام کیتا ہے نبی پاک فرما دینے عمر انہوں نبینہ نہ کہے اے تے اکھاں والا ہے پتہ لگیا نبینہ تے انہ او نہیں ہوندہ جدی اکھے چ نور نہ ہوئے اصل انہ او ہوندہ جنہوں رب دل دے وے دل چ محمد دا عشق نہ دے وے او انہ ہوندہ
اصل نبی نہ ہوئے جنہوں کملی والد آقا علیہ السلام دا عشق نصیب نہ ہوئے جنہوں سید عالم دے ادب دی پرواہ نہ ہوئے جڑا ناموس رسالت دا پہرے دار نہ ہوئے یاد رکھو سنی ماموں دے پتر نظام پورے والیو تسی لاکھ مسیطہ بنا لو کفر نو کوئی تکلیف نہیں کوئی تکلیف نہیں اے یورپ جو تسی ویکھ رہو نا ساڑی دعوت اسلامی والے انہاں عیسائیاں تے انگریزاں دے گرجے خرید کے مسجدہ بنا رہے ہیں گرجے خرید کے انہاں دیا عبادت گاواں خرید کے تے مسلمان مسجدہ یورپ جو بنا رہے ہیں کفر نو کوئی تکلیف نہیں کہندہ مسجدہ بناؤ ساڑھے گرجے کہندہ خرید کے بناؤ سانو کوئی تکلیف ہی نہیں نہ انہوں تیری نمازہ نہ تکلیف جتنی مرضی پڑھ روزانہ 5 دی بجائے 6 پڑھ تہجد بھی پڑھ کوئی تکلیف نہیں تسبیح سارا دن پھر کفر نو کوئی تکلیف نہیں نہ تیری نماز تو ڈر دے نہ کفر تیری تسبیح تو ڈر دے نہ کفر تیرے حج تو ڈر دے نہ کفر تیری زکاة دیموں تو ڈر دے نہ تیری خیرات نہ سخاوت تو ڈر دے کفر جدو ڈر دے تیرے عشق رسول تو ڈر دے جدو ڈر دے تیرے ادب رسول تو ڈر دے اور تیرے جذبے تو ڈر دے اور ڈر دے تے غازی لمدین شہید کو لو ڈر دے اور ڈر دے تے ملک ممتاز قادری کو لو ڈر دے اور ڈر دے تے غازی عبدالقیوم کو لو ڈر دے انہیں جدو ڈر خوف محسوس کیتے نبی دے کسے ایسے عاشق تو خوف محسوس کیتے جنہیں اپنی جان دی پرواہ نہیں کیتی تے رسول عربی تو جان وار دیتی گرامی قدر حضرات اسا جان کرنی بھی کی پڑھا ان سارے میرے نال مل کے پڑھیے کیا پیش کریں تم کو کیا چیز ہماری ہے کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی نہیں بھائی ہیں جنہیں ہاتھ کھڑے کرو سارے دیکھو کنہ نہیں کھڑا کیتا ان جیدہ دعویٰ اے میرے نال رل کے پڑے ابو بکر کے آنے بھی پڑے گا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے کملی والے ساڑھے کل صدق ابو بکر برگاہ نہیں ساڑھے کل علی عمر برگاہ نہیں ساڑھے کل حیاء عثمان والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال برگاہ نہیں ساڑھی عبید بھی ویس والی نہیں اسی تے باسے نہیں کہنے یہ دل بھی تمہارا ہے یہ جی جان ابھی تو قربان پڑے رل کے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی یا رسول اللہ کسی عاشق نے آکھا کوثر دا پانی ایک کوثر دا جندلا نبی دناوے اے انجوی دجانی اے جندلا نبی دناوے اے انجوی دجانی جندلا نبی دناوے انجوی دجانی ہے سیانے کہندے نے کسے دے سرے چڑھ کے مر جا بس سونے دا نا دا نارا مار کے مر جا بیکھی پھر قیامت انہوں تیری حشر چ اللہ اللہ جا کی میں رکھ دے گرام قدر حضرات منوں نوجوانہ فرماشہ بڑیا کی تھی وقت چونکہ قلیل بلکہ زیادہ ہو گیا سرنگی والا واقعہ ادھرو زیادہ فرمائش سرنگی بڑا معروف واقعہ پاکستان دے خطے روزانہ تقریباً سنانا پہندہ ہے داتا صاحب حاضر ہوں دیو داتا پیا دے قدمین پاک والے کو حجرہ جدے اوپر لکھے حجرہ اعتکاف او حجرہ جتے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ تعالیٰ علیہ نے 21 یا 40 دن اعتکاف کیتا
داتا پیا نے اپنی قبر انور چو فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا. کی بنایا؟ بھائی سارے بولو بات تاکہ سمجھے چاہے. کی بنایا؟ قطب کنو کہندے نے. آ جڑیاں مائی چکی چلا دیا سن نا, اس چکی دے دو پتھر دے پارٹ ہوندے سن, ایک نیچے ایک اوپر ایک لکڑی دی کلی ہوندی, او کلی نو قطب کیا جاتا ہے. اگر قطب نو اکھیڑ لئے تو چکی چل دی نہیں, چل سکتی نہیں. اولیاء اللہ چو قطب اس ولی نو کیا جاندہ ہے کہ جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام تے چکی نو چلاوے. اسی دنیا دار سمجھنے کہ شاید ساڑھے علاقے دا ڈی پی او, ڈی سی او, ایم این اے, ایم پی اے, وزیر صاحب, چیئرمین صاحب, ناظم صاحب, کونسلر صاحب ساڑھے علاقے دا نظام چلا رہے نے, مگر نہیں. روحانیت دی دنیا جہر علاقے دا نظام چلانا اس علاقے دے قطب دی ڈیوٹی ہوں دی. مثال دے کے واضح کران, حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ محبوب المشائخ دی بارگاہ اقدس دے اندر ایک مرید آیا تو انہیں عرض کی تھی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا للہ پہ چل دے. آپ نے فرمایا دلی دا قطب بڑا ڈھلا ہے. حضورو کیڑا ہے؟ فرمایا او دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے. انہاں دے مقام ویکھتے عاجزیاں ویکھ. او مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کراؤ. بابا جی نے ایک چکر آیا, کھا کے تے ہے مٹھا سی پر سٹ دیتا, کہنے لگا پھکا اور چکر آؤ. کئیاں بیلیاں دی عادت ہوندی ہے, درجن کیلے لیندے نے 2 درجن چک کر جاندے نے. پر یہ ناجائز ہے, یہ جائز سمجھو. یہ قیامت نو گرے بان پکڑے آ جانا. یہ کھان نو دل کردہ اپنے حصے والے کھانا. انہیں ایک خربوزہ, 2 خربوزے, 3 خربوزے چیک کیتے, 4 5 کیتے, ساری دکان ہی چیک کر گیا. بابا جی بولے ہی نہیں. او مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ دی بارگاہ کہنے لگا حضور بندہ واقعی ڈھیلا ہی ہے. چند دن دے بعد اوہی مرید آیا تھے, کہنے لگا حضور دلی شہر دا نظام بڑا سخت چل رہے. فرمایا دلی دا قطب بڑا سخت آ گیا ہے. حضورو کون ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے. او مرید جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کرو. بابا جی نے تھوڑا جا چیک کرایا, کہنے لگا اور چیک کراؤ. تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے بیچن والے سمجھے نے. تو ہر علاقے دا قطب علیحدہ ہوندہ ہے, ڈیوٹیاں علیحدہ ہوندہ ہے. داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا. بابے جا کے اجمیر دے ٹبے تے ڈیرے لگا رہے. پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجا ذرا بابے دا مقابلہ تے کر. جادوگر نے آکے تے فضا چ اس طرح کر کے مٹھی بند کی تھی تے کہنے لگا بابا جی ولیت دس میری مٹھی چکی ہے. بابا جی نے انج اکھ بند کی تھی تے اکھ کھول کے فرما دینے گنگا جمنا دریامہ چو ریت لے کے آئے. انہیں مٹھی کھولی تے بیچ ریت. پتہ ہے اے ولی انج کیوں کر دینے؟ انج گل دسن لگا کسے نو دسیا جنا. صوفیاء فرما دینے کہ جڑا او جہان ہے نا, او آ جڑا دل ہے نا, اے اس جہان کھڑکی کھولی ہے. ادھر ویکھنا ہوئے تے ادھروں ہی ویکھی دے. یہ اوہی ویکھدا جدی کھڑکی کھلی ہوئے. جڑے میرے تواڈے ورگے نفسیات تے نفسانی خواہشات دے قیدی نے, انہاں دیاں کھڑکیاں نہیں کھل دیاں. تو گرامی قدر حضرات والی نے آنکھ بند کر کے فرمایا گنگا جمنا چو ریت لے کے آئے. انہیں ویکھیا تے ریت. حضرت بابا جی نے انج کر کے نہ تے آپ نے مٹھی فضا چ بند کر کے آپ نے فرمایا ہن تو جادوگر تو دس میری مٹھی اچ کی ہے. انہیں جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی, پر کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے ہیں. آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول. فرمایا جنت چ لے کے آیا اوتھے تو جا ہی نہیں سکدا. پرتھوی نو پتہ لگیا تے انہیں سوچیا کہ اگر اس طرح بابا کرامات دکھائے گا تے لوگ تے کلمہ پڑھ لیں گے. انہیں آکھیا خبردار بابے دے قریب کوئی نہ جاوے. ہن بابا جی لوگوں نے پکار دینے کہ آؤ میرے قریب آؤ کہ کلمہ پڑھاواں, مگر کوئی بابے دے قریب نہیں آ رہا. خواجہ صاحب نے خیال آیا کہ روزانہ مندر وچ جاندے نے, دیکھا مندر وچ کر دے کی نہیں. فجر دی نماز پڑھ کے بابا جی جا کے مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے تے دیکھیا اندر ڈھول باجے تبلے بجا کے نا تے ہندو پوجا پاٹ کر رہے. آپ نے خیال آیا کہ لگدا ہے نا ہندوؤں نو ساز نال بڑا پیار ہے. اتے عبادت بھی ساز نہ کر دینے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں. اے ساز سنا نہ من کے میں اپنا پیغام سنا دے مانگا.
راتوں رات بیٹھ کے بابا نے سرنگی بنا لی کی سرنگی مینوں نہیں پتا کی ہوندی علامہ دیکھ صاحب انج میں کتاباں لغت دیاں جدو اٹھا کے بیٹھا تے فرہنگ اصفیہ بر صغیر دی پہلی لغت دی کتاب اودے چ میں پڑھیا کہ جنہیں پہلی بار سرنگی بنائی انہیں ویکھیا کہ اللہ نے انسان دا سر گول بنایا اور انسان دا انگ دا مطلب وجود جسم اے لمبا بنائے سر گول انسان دے سارے چ اللہ نے اے ہونٹ دو تار دی طرح بنائے نے جدو تار ہل دے نے پھر سر نکل دے انہیں آکھیا میں بھی یہ میرا ساز بنانا انہیں اوپر لکڑی دا سر دی طرح گول تے نیچے انگ دی طرح لمبا جا وجود بنا کے وچ لوہے دیا تاراں پروئیاں انہوں گھوڑے دے بالن نال چھیڑ دے سن تے سر نکل دے سن او دا نام انہیں رکھیا سر انگی سر انگی یہ لفظ بگڑ کے سر انگی بن گیا بعد لوگوں کو میں سنیا کہ ایدے بچو 100 طرح دے سر نکل دے اس واسطے انہوں 100 رنگی کہہ دے تو 100 رنگی سر انگی سار انگی سرنگی جو بھی نام بابے نے جو بنا لئی او جڑا رستہ مندر وال جاندا سی نو سرات ہی بابے ککھاں دی کلی پا لئی اکھیاں بند تے فجر دے بعد بابا جی کلی دے باہر سرنگی لا کے بیٹھ گئے اکھیاں بند کر کے بابا جی سرنگی بجا رہے تے جڑا ہندو صبح صبح مندر وال جاوے بابے دی سرنگی سنے اوتھے ہی بہ جاوے ہن تے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شامل بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا فرمایا بیلیو کل آیا جے رات گزری جی میں گزری اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے پھر بیٹھ گئے ہن جیڑا ہندو صبح صبح مندر وال گزرے ہن کیویں گزرے ایسی صورت تاں نہ بابا سرنگی بجاوے جیڑا ہندو گزرے سنے تے اوتھے ہی بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے اے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شامل بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا کل آیا جے اگلے دن بابا جی جب فجر دی نماز پہ پڑھ دیتے ہندو پہلے ہی بار آ کے بیٹھے تسی ہو رولا بولو تو انہوں نظر نہ لگ جائے پتہ نہیں لنگر ہے کہ نہیں ہے جی ہوں تے سبحان اللہ باندھی کے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو کوئی ہو جاندہ ہے تے جڑا کھا کی حضور دا لنگر پلیا نا او بولے سبحان اللہ نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم آدھے غلاموں ہون تے بابا جی صبح سرنگی شروع کر دینے تے شام تک نماز پڑھ دینے پھر سرنگی سنا دینے ہندو شام تک سرنگی سن دینے ایسا سرنگی تو انہوں تے اثر ہو گیا کہ انہوں دا سرنگی بغیر گزارا ہی نہیں ایک دن دوپہر ہو گئی ہندو باہر بیٹھے تھے بابا سرنگی لے کے باہر نہ آوے ایک ہندو دروازہ کھڑکا کے کہنے لگا بابا جی آج سرنگی نہیں بجانی فرمایا بھئی انج نہیں بنانی بابا جی کیویں فرمایا جو میں کہاں گا وہ کرنا پڑے گا ہندو تڑپ کے بیک دبا بولے بابا جو آنکھیں گا کریں گے سرنگی سنا خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے تھے قریبی انا ساگر دریا سے ہندووں نے دریا تے لے گئے فرمایا جی میں کراں او میں کرے آجے نوجوانوں نظام پر والے پھر بابے نے وضو کیتا تے ہندو وضو کری جا رہے وضو کر کے کہنے لگے چل بابا ہن جو تو آکھیا سا کر لیا ہن سرنگی سنا فرمایا اجے نہیں انجی کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دیاں صفاں بنوا لیاں
سپا چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں جو میں کراؤں کرے آجے بابا جو ہو آکھیں گا کریں گے سرنگی تے سنا. بس بابے نے پھر مسلح بچھا لیا. مسلح تے شاہ جی بابے دی ایک صدا آئی. آپ نے رجا فرمایا اللہ ہندوان نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بدلیں قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ چلے گئے. بابا جی سجدے تے ہندو بھی سجدے تے آ گئے. سجدے جب بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی نیلی چھد والیا ایتھے تک لیا نہ میرا کم سی اگاں تو جانے تے جذب نہ بابے رو کے سجدے چ دعا کی تھی. ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی. اور پچھلی ساپے چ ہندو اٹھ کے کھلو گیا کہنے لگا بابا سجدے چ تے بڑا لطف آندا ہے کدے ایتھے ہی سرنگی وجہ میں تے سواد آ جاوے. بابا جی نے فرمایا ویکھیا کہ انہاں دے دل بدل گئے انہاں نوں تے سجدے چ بھی لطف آون لگ پیا. اٹھ کے پھر بابے نے سلام پھیریا تے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے. ہندو کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے کدیو بول بول جڑے بولاں تے تان بجا رہے ہیں. آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ. بھائی بے مرشدہ چپ رہے مرشد جن نے پڑھایا وہ پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. ہندوہ نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے. بابے نے سرنگی بجا کے قریب کر لے کلمہ پڑھا کے مومن بنا لے پھر قرآن پڑھا کے ولی بنا دی. یاد رکھے ساڑھے بابیاں نہ سرنگیاں بجائیاں نہ انہانی تعلیمات دیتیاں نہ انہاں دا سلسلہ چ جاری کیتیاں. ایک منٹ اتے بابے نے حکمت عملی نال سرنگی بجا کے ہندوؤں نے بس قریب ہی کیتا. پھر انہوں نے کلمہ پڑھا کے سرنگی نہیں سکھائی قرآن سکھایا. جب جا کے داتا صاحب تے بابے فرید دے دربار تے رات 3 بجے ویکھ لو وہ جڑے قرآن پڑھ کے ولی بنے جو انہاں دیاں قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے. اپنی قبراں تے جے چاہندے ہو نا قرآن پڑھیا جاوے تے اولاد نو قرآن پڑھا کے جایا جائے تاکہ قبراں تے کو قرآن پڑھنے والا ہوئے. اپنی اولاداں نو کوشش کرو کہ وہ تے نہیں تے ایک پتر نو تے قرآن دا حافظ بنا کے جاؤ. گرامی قدر حضرات میں سارے کونین دے والی مدینے دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ویکھیا جدا نام ہے تحیہ قلبی. اتنا حسین ہے کہ علامہ بدرالدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں چہرے تے نقاب رکھ دے کیونکہ عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. شیخ محقق نے فرمایا کہ اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک رہی ہیں کہ کدو گزرے تے ویکھ لئیے. نوجوانوں جدو کونین دے والی نے ویکھیا سونا لگا تے رات نو میرے نبی دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیۃ قلبی. عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تو دوزخ چ ساڑن لی بنائے انہوں میرا کلمہ عطا فرما میں انہوں جنت دا وارث بنا دے وہاں. کلمہ پڑھن واسطے جدو حضور نے دعا کی تھی تے صبح دائی قلبی روندو ہی نبی پاک دے قدمہ چاہ گئے. عرض کی تھی یا سید عالم صلی اللہ علیہ وسلم میں 700 افراد قبیلے دا سرداراں تے منوں پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے. نبی پاک نے اللہ دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا. عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ ہی نے کتنے اللہ نے معافی نہیں کرنا. فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے انہوں رب کچھ نہیں کہتا. انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے روئی جا رہے. نبی پاک نے فرمایا ہن کیوں رونا ہے.
عرض کی یا رسول اللہ میں بڑے گناہ کی تھی، اللہ معاف کرے گا، پر ایک گناہ یاد ہے تیرے رب نے معاف نہیں کرنا، فرما وہ بھی سنا۔ عرض کی یا رسول اللہ میں جڑے قبیلے دا سرداراں سی پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ نبی پاک ہزاروں کے تار رو پہ جبریل آ کے عرض کی تھی اللہ فرماتے نو کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے تے آئندہ نہ کری۔ معافی مل گئی یا پھر رو رہے، میرے آقا فرما ہون کیوں رونا ہے؟ عرض کی یا رسول اللہ جب ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا، فرما وہ بھی سنا۔ عرض کی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان دے دور دراز کسی علاقے چ کئی سال واسطے تجارت لی جا رہا تے بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں جدو گھر دا دروازہ کھڑکایا تے کوئی چھوٹی جی بچی دروازہ کھولیا۔ میں پوچھا تو کون ہے؟ تے بچی میں نے پوچھا تو کون ہے؟ اولاداں تے دھیاں والے بیٹھے ہوئے نہ دھیاں نو پیوماں تے بڑے مان ہوندے نے۔ عید آ رہی نہ ویکھیا جے اے بچیاں اپنے ویراں تو کپڑے تے جوڑے تے جتیاں نہیں منگدیاں، بڑھے باپ تو منگدیاں نے، کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا کہ بھائی بہناں نو انکار کر لیندے نے، باپ دھیاں نو کدے نہ نہیں کردے۔ اج بھی کو بھائی بہن نو چھڑک مار دے وے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندا خبردار میری دھی نو کوئی چھڑک نہ مارے، تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے چوندا ہے۔ اس ویلے تیاں دے مان پیواں دے ود جاندے۔ اس بچی نو اپنے باپ تے ہورے کنا کو مان سی جن باپ اجے ویکھیا بھی نہیں کہ جدو دائی عقل بھی پوچھیا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا، کہنے لگی آن والے ہم اپنے ابو دی بیٹی ہیں، میں اپنے بابا دی بیٹی ہیں، ویسے گھر دے مالک دی بیٹی ہیں۔ عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ماں، میں اس گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے میں نہ آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ، رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیری راواں ویکھدی رہی ہوں، میں تینوں وجہ مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے تے رو کے کہنے لگی دیا مرینا تیری بیٹی ہی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے، میرے خون کھولا مارے آؤ، دل کیتا اپنی بیٹی نو سینے لگا لواؤں، پھر خیال آیا لوگ اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آؤ، اپنی بیوی نو یا کے نو تیار کر دفن کرے آؤ، کوئی مینو بیٹی دا باپ نہ آکھے۔ عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہ رو کے کہنے لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی، بڑے چامن لپال دی رہی ہاں۔ عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل بھر جا رہے آؤ، تو بیٹی راج میرا منہ چم دی ہے، میں نو پیار کر دی ہے، نہ لے کھن دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں، میں تیریاں اڈیکاں کر دی رہی ہوں، جدو لوگاں دے باپ اپنے بچے نال پیار کر دے رہے ہیں، میں تینوں بڑا یاد کر دی رہی ہوں، میں کہندی سا بابا آن گے کھلونے لگے آن گے، بابا آن گے کپڑے لگے آن گے، میرے بابا آنا میں نان کے جانا ہے، کہنے لگی بابا کھلونے لے کے نہیں آیا ہوں، آجا کھلونے لے دے، آجا بابا نان کے چلنے آؤ، بابا نویں جوڑے لے دے۔ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں، کملی والے آ جنگل آیا ہوں، بچی نو دھپے بٹھاؤ کے بھی قبر کھود رہے آؤ، او بچی اپنے دوپٹے نول میرا پسینہ صاف کر دی ہے، مینوں پانی پلان دی ہے، نالے کندی بابا چھویں آ جاؤ، بڑے سالاں دا تھکے آیا ہے، آجا گھر چلنے۔ عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں، اولادا والے ادھی رات ویلے اج بھی باپ گھرے آوے
पुत्र सौ जाते अज भी धियां प्यों दियां रावां उड़ीकदियां ने अज भी बाप घर आवे कोई नसीबा वाला पुत्र बाप दे सीने लगदा है अज भी धियां दौड़ के प्यों नूं जफ्फे मार लैंदियां ने अर्ज कीती कमली वाले कबर तैयार बची करीब ही मानो कबर च धक्का मारे बची दियां चीखां निकल गई ने मिट्टी पांदा रहा उन्हें निके निके हाथ जोड़ ले ते रो के कहन लगी बाबा मरीना मैं ते तेरिया रावां वेखदी रही हूं बाबा मरीना जे मेरी सूरत चंगी नहीं लगी कदे सामने नहीं आवांगी बाबा मरीना न जोड़े भी नहीं वगदी बाबा मरीना मैं खिलौने नहीं मंगदी बाबा मरीना नानक भी नहीं जाती अर्ज की सोने मैनू तरस ना आया मैं मिट्टी पांदा रहा बाबा बाबा कर दी रही कमली वाले आए अज भी रात नूं लेट ना कन्ना चोदियां बाबा बाबा दियां बातां आउंदियां ने अर्ज की सोने ने निके निके हाथ जोड़े कहन लगी बाबा ये भी नहीं कहती मारी ना तेरी बेटियां वार जाओ कर जाती वार दस जाओ मेरा कसूर की अर्ज की सोने मैं मिट्टी पांदा रहा उन्हें आओ समान वाल वेखे आओ कह लगी नीली छत वाले इन्हां बेटियां नूं पैदा ही क्यों करना है कदों तक मरदियां रवांगियां कह लगी मैं सुनिया तेरा एक नबी आना है उन्हें आके धियां नूं सीने लाउणा है कह लगी वे आने वाले आ जरा जल्दी आ जाओ धियां मर चलियां नी अर्ज की सोने बची दफन हो गई मेरे आका ना रहे सरकार की दाढ़ी मुबारक तरे हो गई सहाबा धाड़ा मार के रो रहे किसे आख्या दाइया चुप कर जाओ क्योंकि नबी नूं रुलाना है मेरे आका ने फरमाया दाइया एक बारी फिर उस बेटी की गल सुनाओ जेड़ी मुहम्मदियों भी कहीं कर दी टुर गई कल भी दूसरी बारी गल सुनाई मेरे आका फरमाया एक बारी फिर सुनाओ तीन बारी गल सुन के मेरे आका फरमाया सुन जेड़े बेटियां नाल प्यार नहीं करते नबी करीम ने फरमाया जिन्हों रब दो बेटियां देवे एक हदीस च फरमाया तीन बेटियां इमाम तिरमिज़ी ने लिखा मेरे करीम ने फरमाया जिन्हों रब दो बहना देवे फरमाया मेरी सुन्नत समझ के बेटी ते बहन पाल के जवान करके ओदी शादी करे